اے خون سادات دی برکت ہے تائیوں اج اسلام آباد ہے ایک پتراں دیاں قربانیاں دے کے کتا پیر حسین آزاد تے جڑا خرچ تھیا وچ کربل دے اور لجپال حسین کو یاد تائیوں سال برابر وچ شام دے رتنا پیر سجاد جڑا خرچ دیا وچ کربل دے اور لجپال حسین نو یاد تائیوں سال برابر وچ شام دے رتنا پیر سجاد